وچوں ملائکہ بنیا آکھن لگے جی تسی بھی مندے ہو اسی بھی مننے ہاں وآدم من حمئ مسنون اللہ نے آدم نو گارے وچوں گنی ہوئی مٹی دے وچوں پیدا فرمایا حضور نے فرمایا بالکل وابلیس من لہب النار اخی تہاڈا بھی عقیدہ ہے تے ساڈا بھی عقیدہ ہے کہ اللہ تعالیٰ نے ابلیس نو اگ دے شعلے تو پیدا فرمایا اور ساڈا بھی عقیدہ ہے تہاڈا بھی عقیدہ ہے والسماء من دخان اللہ نے دھویں دے وچوں آسماناں نو پیدا فرمایا والارض من زبد الماء زمین نو اللہ نے پانی دی جھاگ دے وچوں پیدا فرمایا یہ تہاڈا مسلماناں دا بھی عقیدہ ہے ساڈا یہودیاں دا بھی عقیدہ ہے حضور نے فرمایا جڑی اصل گل ہے او کرو آکھن لگے سوال ساڈا اے وے اخبرنا عن ربک اے جو زمین نو جھگ وچوں پیدا کیتا گیا جھگ وچوں بنایا گیا آسماناں نو دھویں وچوں بنایا گیا آدم نو گوندی مٹی دے وچوں گارے وچوں پیدا کیتا گیا ابلیس نو نار دے شعلے وچوں اخبرنا عن ربک سانو اے دسو تواڈے رب نو کدے وچوں پیدا کیتا گیا رب نو کدے وچوں تخلیق کیتا گیا فلم یحبہم النبی نبی پاک نے منہ دوجے پاسے پھیر لیا حضور نو انہاں دی گل چنگی نہ لگی مر جو تسی بھی اللہ نو مندے ہو تسی تے کم از کم بکواس نہ کرو اونجاں تو بیسی اللہ دی مطلب عبادت کرنے اللہ نو تسی مندے ہو تے پھر او دے بارے تسی یہ عقیدہ رکھ دے اونوں کدے وچوں پیدا کیتا گیا نبی پاک نے منہ دوجے پاسے پھیر لیا انہاں دی گل نو پسند ہی نہ کیتا انس فرماندے نے کہ نبی پاک سرکار انہاں نو کوئی جواب نہ دیتا اللہ نے جواب دے طور تے اے سورت اخلاص نازل فرما دیتی اللہ نے فرمایا میرے نبی انہاں نو جواب دے وقل هو اللہ احد اللہ دی ذات اکیلی ذات عبادت لائق صرف اس عرشاں والے پروردگار دی ذات عرشاں والے رب دی ذات عبادت لائق اللہ الصمد اللہ کسی دا محتاج نہیں اللہ کسی دا بھی حاجت مند نہیں اللہ نو کسی نال کوئی غرض تے کوئی مطلب نہیں یہودی آکھن لگے کیویں میرے آقا نے فرمایا اگر تسی او دی ذات وال غور کرو قل هو اللہ احد لیس له اروق تستعب فرمایا او تو نہیں او اکیلی ذات ہے جویں انسان دیاں رگاں ہوندیاں نے او دیاں رگاں کوئی نہیں بس نوری نور ہے او دی ذات اکیلی ذات لم یا اللہ الصمد او بے نیاز ذات ہے یہودی آکھن لگے کیڑی گل تو بے نیاز او کیویں کسی دا محتاج نہیں میرے آقا نے فرمایا لیس بالعجوف لا یاکل ولا یشرب انہوں نہ کھانے دی حاجت ہے نہ پینے دی حاجت ہے اودے نال پیٹ لگ گئی کوئی نہیں لہذا کسی دا بھی او محتاج نہیں اللہ الصمد او بے نیاز ذات ہے او کسی دا بھی محتاج نہیں لم یلد ولم یولد او دے وچوں کوئی پیدا نہیں ہویا او خود کسی دے وچوں پیدا نہیں ہویا نہ او خود کسی دا پتر نہ کوئی او دا پتر نہ او خود کسی دا باپ تے نہ کوئی ہور او دا باپ لیس لہ والد ولا ولد او دا کوئی والد بھی نہیں او دی کوئی اولاد بھی نہیں جویں کہ تسی منسوب پہ کرتے ہو عزیر علیہ السلام نو او دی کوئی اولاد نہیں ولم یکن لہ کفوا احد او دا کوئی برابر بھی نہیں کوئی ہے جڑا او دی برابری کر سکے کوئی بھی نہیں اس کائنات دے اندر جڑا او دی برابری کر سکے اگر کوئی آکھے کہ میں برابری کر سکنا کوئی بھی بندہ برابری نہیں کر سکتا کیونکہ انہیں آسمان بنایا آسمان نو کوئی بندہ زمین تے گرا
کے وخائے زمین نو آسمانہ تے لجا کے وخائے اے اودا سسٹم ہے انہیں آسمانہ نو بنائے اگر بالفرض آسمان زائل بھی آ جان انہوں ذرہ برابر ٹینشن نہیں جدو اینا یہودیاں نو میرے آقا نے فرمایا کہ او دے برابر کوئی نہیں او دا ہمسر کوئی نہیں او وعدہ لا شریک ہے او دا پتر تے باپ کوئی نہیں یہودیاں نو منہ دے بل کھانی پئی تے نسن دی انہوں نے کی تھی میرے آقا نے فرمایا لوکو جڑا بندہ اس سورت دی تلاوت کر لوے گا اللہ انہوں شرک تو بری فرما دے گا اس واسطے اس سورت نو آکھا جاندہ ہے سورہ اخلاص سورت اخلاص نو اخلاص اس واسطے آکھا جاندہ ہے اے بندہ پڑھے تے بندہ توحید خالص بیان کر دے بندے دا شرک تو خلاص ہو جاندہ ہے بندے نو شرک تو چھٹی مل جاندی ہے میرے کریم آقا نے فرمایا لوگوں جس بندے نے اس سورت دی تلاوت کی تھی وہ انج سمجھے جویں اونے تہائی قرآن مجید دی تلاوت کر لئی یعنی میں کہنا اے جانا میرے آقا دے فرمان دا مفہوم ہے جس بندے نے تینواری کل خوف اللہ دی تلاوت کر لئی اللہ نو اینی پسند ہے اللہ دی بارگاہ میں چینی مقبول تے محبوب سورت ہے جنہیں تینواری سورت اخلاص دی تلاوت کر لئی اللہ پورے قرآن دا ثواب عطا فرمائے گا اللہ پورے قرآن دا ثواب عطا فرمائے گا آج لوگ میرے کلوں دینے میں کاروبار دے بارے پریشان بھوک تے افلاس بڑی پریشانی ہے تنگی ہے میں انہاں لوگوں نو مشورہ دینا ہوں اور بالکل میں حدیث پاک دے مطابق مشورہ دینا حضرت جریر بجلی فرماؤ دینے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اقرأ قل هو اللہ احد جیڑا بندہ سورہ اخلاص دی تلاوت کرے ہی نہ یدخل منزلہ فرمایا جدو اپنے گھر داخل ہونے لگے قل ہو اللہ دی تلاوت کرے سورہ توحید دی تلاوت کرے اے دی برکتیں نہیں ہوئے گی نفت الفقر من اہل ذالک المنزل والجیران میرے آقا نے فرمایا جیڑا بندہ اپنے گھر داخل ہونے لگیا اس سورت دی تلاوت کرے گا اس سورت نو پڑھے گا اللہ او دے گھر وچوں وی فاقے دور کر دے گا او دے آنڈ تے کمانڈ وچوں وی فاقے دور کر دے گا صرف اسے مکانوں نہیں بلکہ نال دے مکانوں بھی فائدہ ہوئے گا ان خود غور کرو کنیاں شانہ والی ہے سورت تے شانہ کیوں اس سورت نو حاصل نے اس واسطے اے دے وچ اللہ دی توحید ڈٹ کے بیان کیتی گئی ہے آج تسی جدو سبحان اللہ دیو اے بھی اللہ دی توحید ہے گج کے بولیا کرو سبحان اللہ آو حضرات گرامی قدر میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قرأ قل هو اللہ احد میں آتا مرات جیڑا بندہ 100 مرتبہ سورت اخلاص دی تلاوت کرے کنی باری 100 مرتبہ تلاوت کرے علا طہارت کا طہارت الصلاۃ انج دی طہارت کرے جی میں نماز دی طہارت کردا ہے یعنی انج وضو کرے جی میں نماز واسطے وضو کردا ہے با وضو ہو کے فرمایا کہ او سورت اخلاص نو 100 مرتبہ پڑھے فرمایا کتب اللہ لہو بکل حرف 10 حسنات اللہ ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا فرمائے گا ومحا عنہ 10 سیئات اللہ 10 بدیاں ایک حرف دے بدلے مٹا دے گا ورفع له 10 درجات اور اللہ تعالیٰ او دے ایک حرف دے بدلے 10 درجے بلند فرمائے گا اگلا جملہ سنو ویسے اے قرآن مجید دے متعلق ٹوٹل قرآن مجید دے متعلق بھی اس طرح دی حدیث پاک میں پڑھی کہ ایک بندہ قرآن مجید دے ایک حرف دی تلاوت کرے اللہ 10 نیکیاں عطا فرمائے گا 10 گناہ معاف 10 درجے اچھی بولو بلند آواز میں 10 درجے بلند یہ تے گل ہے نا پورے قرآن دی ہن اے اگوں جڑی ہن میں پڑھن لگا نا حدیث پاک اے میں بالتخصیص سورہ اخلاص دے بارے پڑھن لگا
حضور نے فرمایا کأنما قرأ القرآن 33 مرتن، جڑا بندہ 100 مرتبہ سورۃ اخلاص دی تلاوت کرے گا وہ انجی سمجھے جی میں انہیں 33 مرتبہ پورے قرآن دی تلاوت کر لئی۔ اگے فرمایا وَهِيَ بَرَاءَةٌ مِّنَ الشِّرْكِ، ایک کیوں ثواب نہ دیتا جا رہا ہے؟ اس واسطے دیتا جا رہا ہے جدو بندہ پڑھدا نا قل هو اللہ احد، اس ویلے بندہ شرک تو پاک اور صاف ہو جاتا ہے۔ فرمایا اللہ تعالیٰ دے درمیان تے بندے دے درمیان جدو ہے گل چل دی ہے بندہ عرض کرتا ہے اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ عابد اور معبود دے درمیان، ساجد دے مسجود دے درمیان، خالق دے مخلوق دے درمیان جدویں گلائیں دیاں نے اللہ نو اینا بندہ پسندے ہوں دے محترات للملائکہ، اللہ اپنے فرشتے نازل کر چھڑ دائے، فرشتے کان لا لا کے اللہ دی توحید نو سنن واسطے حاضر ہوندے نے، فرشتے توحید سنن واسطے حاضر ہوندے نے۔ منفرۃ للشیاطین، شیطان دور نس جاندے نے جدوں بندہ 100 واری اس سورت دی تلاوت کر لیندا ہے، 100 واری اللہ دی توحید بیان کر لیندا ہے، 100 واری اللہ دی سمادیت بیان کر لیندا ہے، 100 واری اللہ دی احادیت بیان کر لیندا ہے۔ جدوں 100 واری اس تلاوت نو مکمل کر دے میرے آقا فرماؤندے نے وَلَهَا حول العرش، ایدیاں گونجا آسمانہ نو چیر کے اللہ دے عرش والے جاندیاں نے، اے سورت اللہ دے عرش دے ارد گرد جا کے طواف کرن لگ پیندی ہے، اللہ دے عرش دے ارد گرد اے سورت طواف کر دی ہے۔ اللہ فرماؤ دے اے سورت اخلاص بول کی گل کرنا چاہنی ہے، تازی کرو بے صاحب عرض کر دیئے اللہ تیرے فلاں بندے نے مینوں تلاوت کیتا ہے، تیرے فلاں بندے نے مینوں تلاوت، اچھی سبحان اللہ، تیرے فلاں بندے نے مینوں تلاوت کیتا ہے، تیرے فلاں بندے نے مینوں پڑھے ہے، مینوں 100 مرتبہ نے تلاوت کیتا ہے، اللہ اے دے تے نظر کرم فرما دے۔ میرے آقا فرماؤ دے نے اونی دیر اس صورت پچھے نہیں مڑ دی حتی ینظر اللہ الیہ، جتنی دیر اللہ تعالیٰ سورت اخلاص دے قاری اتے نظر کرم نہیں فرما دیندہ۔ جدو سورت اخلاص دے پڑھنے والے دی اتے اللہ دی نظر کرم آ جاندی ہے۔ میرے آقا فرماؤں نے اذا نظر اللہ الیہ لم یعذبہ ابدا، جس بندے تے ایک واری اللہ دی نظر رحمت ہو جاندی ہے ساری زندگی او دے تو عذاب اٹھا لیا جاندہ ہے، ہمیشہ واسے اس بندے نا عذاب تو دور کر دیتا جاندہ ہے۔ اور میں ایک توڑے سامنے دلچسپ نکتہ رکھن لگا، حضرات گرامی قدر جڑا بندہ 100 باری سورت اخلاص پڑھے، سورت اخلاص ہو دینا اینا وفا کر دیئے، اونی دیر پیچھے ہٹ دی نہیں، کوچا پا کے اللہ دے عرش دے ارد گرد نالے طواف کر دیئے، نالے عرض کر دیئے مولا انہیں مینوں 100 واری تلاوت کی دے، اے دے دے نظر رحمت فرما دے۔ قرآن دی سورت نو جڑا بندہ 100 واری تلاوت کرے، او دے نال قرآن دی سورت اینی وفا کر دیئے، تے جڑا صاحب قرآن دی نال اینا وفا کرے، چل دیاں بھی درود و سلام پڑھے، اٹھ دیاں بھی درود و سلام پڑھے، پہی دیاں بھی درود و سلام پڑھے، صاحب قرآن اپنے درود پڑھنے والے نال کتنی کو وفا فرمانگے، نبی پاک کتنی وفا کرنگے، سبحان اللہ۔
سورت اخلاص. نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں صحابہ جاءنی جبریل الیوم، آج میرے کو جبریل آیا سی فی احسن سورہ، تے بڑی سونی صورت لے کے آیا سی، ضاحکن مستبشرن، اور نالے مسکرانتا بھی سی پیا، نالے میں ایک بشارت سنان واسطے بھی آیا ہے. صحابہ اکرام نے کہتے یا رسول اللہ سانو یہ بشارت سناؤ. حضور نے فرمایا، جبریل نے آ کے عرض کی تھی ان العلی العلا یقرأک السلام، سونیا اللہ تواڈے تے سلام بھیج رہے ہیں، ویقول نالے انہیں ایک پیغام دیتا ہے کی سونیا ان لکل شیء نسبا ونسبی قل هو اللہ احد، ہر شے دا کوئی نہ کوئی نسب ہوندا ہے تے میرا نسب سورت اخلاص ہے. یاد رہے اس سورت دے کئی نام نے، سورت التفرید، سورت اساس، سورہ توحید اور دیگر بھی اس سورت کے نام نے. سورہ توحید بھی علماء دی نگاہ دے اندر اس نو بڑا عام طور تے بولا جاتا ہے کیونکہ اے دے اندر اللہ دی توحید بیان کیتی گئی، اس لیے سورہ توحید بھی آکھیا جاتا ہے. میرا نسب کسی نے ویکھنا ہوئے تو سورت اخلاص دی تلاوت کرے. اللہ فرماتا ہے لیکن سونے محبوب تواڈا امتی اگر اس سورت نو 1000 مرتبہ پڑھ لوے، ہن اس گل نو میں ونڈ نہیں دے سکتا بھی اے پوری زندگی دی گل ہے یا اکٹھے اکو تھا تے بیٹھ کے پڑھن دی گل ہے. اے دی ونڈ مینوں نہیں ملی تے نہ میں اپنے کولوں کرنی. اونج تے میرا خیال ہے ساری ہزاروں مرتبہ سورت اخلاص پڑھ چھڈی، پر ایک واری پہلا اے حدیث سنن تو پہلا میرا مشورہ ہے بھی رل کے بلکہ کلیاں بہ کے کسی ویلے جدوں ٹائم لگے 1000 مرتبہ اکو تھاں تے بہ کے پاڑی چھڑیے کل شریف تے ویکھیا جے جدوں 1000 مرتبہ پڑھنا ہے نا فائدہ کنا ہونا ہے. ایک واری سبحان اللہ کو تے میں پڑھاں، ایک واری پھر محبت نال. میرے آقا فرماتے نے جبریل نے آ کے مینوں دسیا سونیا اللہ تعالیٰ فرماتا ہے فمن آتانی من امتک بقل هو اللہ احد الف مرۃ من دہرہ، سونیا تاڑا امتی مرن تو پہلا 1000 مرتبہ اس سورت کی تلاوت کر کے آوے، 1000 مرتبہ سورہ اخلاص کی تلاوت کر کے آوے. جس بندے نے 1000 مرتبہ اس سورت کی تلاوت کی تھی آوے وہ اس حال دی اندر میری بارگاہ بچ حاضر ہو گیا. سونیا قیامت والے دن نفسا نفسی دا عالم آوے گا، زمین تانبے دی طرح سرخ ہوئی آوے گی، آسمانہ تو بالکل سورج زمین دے قریب آوے گا، ہر ایک نو پیاس لگی آوے گی، کسے بندے نو کسے دوسرے دن آوے گی، ہر ایک نو اپنی پئی آوے گی. الزامہ داری و اقامہ عرشی، سونیا جس بندے نے اس سورت دی 1000 مرتبہ تلاوت کی تھی آوے گی، او قیامت والے دن ایتر اوتر ٹھوکرا نہیں کھاوے گا، میرے عرش تے تھلے انہوں جگہ نصیب ہوے گی، میرے عرش دے تھلی انہوں جگہ نصیب ہوے گی. الزامہ داری، میں انہوں اپنی پناہ عطا کراں گا، انہوں میں اپنا دار اپنا گھر یعنی اپنی پناہ عطا کراں گا. سونیا میرا تیرے امتی نال وعدہ ہو گیا، تیرا امتی 1000 مرتبہ میری سورت توحید کی تلاوت کر کے آوے، شفاعتہ فی 70 ممن وجبت عقوبت. سونیا ایسے 70 بندے جنہ تے جہنم واجب ہو چکی آوے گی، جنہ تے سزا عقوبت واجب ہو چکی آوے گی. سونیا جدو اخلاص پڑھنے والا 1000 مرتبہ تلاوت کر کے آنے والا میری
بارگاہ وچ عرض کرے گا یا اللہ اینا 70 بندیاں دی اُتے جہنم واجب آ گئی ہے، میں اس بندے دی چہرے دی حیا کر کے اونا 17 نو جہنم وچوں نکال کے جنت عطا کر دیواں گا۔ سونیا اگر میں اس بندے نال اتنا پیار کرنا جیڑا 1000 مرتبہ سورہ اخلاص پڑھے ولولا انی آلیت علی نفسی کل نفس ذائقۃ الموت، سونیا چونکہ قانون میں خود بنایا ہے، یہ وضع قانون میں کیتا ہے کل نفس ذائقۃ الموت کہ ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر ایک نے موت آنی سو آنی ہے۔ اگر میں ایک قانون نہ بنایا ہوندہ لما قبضت روحہ، میں اپنے بندے دی روح بھی قبض نہ کردہ انہوں لمبی زندگی دے دینا۔ حضرات گرامی قدر جیڑا بندہ 1000 مرتبہ اس صورت نال پیار کر دیا ہویا عقیدت نال تلاوت کرے، میرے آقا فرماتے نے اللہ تعالیٰ اس بندے سے اتنے انعام و اکرام نازل فرمائے گا۔ بلکہ میں ایک حکایت اور روایت پیش کر دینا، حضرت جناب انس بن مالک رضی اللہ عنہ فرماتے نے ایک دن اسی غزوہ تبوک دی اندر تبوک دے مقام دی اتے فجر دی نماز پڑھی، اشراق دی نماز پڑھی، فرماتے نے جیویں جیویں سورج چڑھ دے پیا، سورج دیاں کرناں بھی بڑیاں عجیب نے، آج سورج دی روشنی بھی بڑی عجیب ہے، سورج دا نور بھی بڑے عجیب ہے۔ حضرت انس فرماتے نے آج تک لم نرہا قبل ذالک فیما مضا، جنہیں بھی زندگی گزر گئی ہے نہ انج دی سورج دی چمک ویکھیے نہ دمک ویکھیے۔ اسی سیاب آپس میں گلاں پہ کرنے ہیں، آج سورج اگے بھی بڑا سونا ہے پر آج ایدہ حسن و جمال نکھار وکھرئی ہے۔ حضرت انس بن مالک فرماتے نے اسی گلاں پہ کر دے ساں، نبی اکرم ساڈے درمیان تشریف لے کتھے تبوک دے مقام تے، نبی اکرم ساڈے درمیان تشریف لے آئے، نبی پاک بھی فجعل رسول اللہ یعجب من دیائہا و نورہا و شعاعہا، نبی پاک بھی فرماتے نے او میرے صحابہ ویکھو آج سورج دی ضیاء وکھری ہے، اے دی چمک وکھری ہے، اے دی دمک وکھری ہے، آج اے دے نرالئی روح پہ نبی پاک بھی تعجب کر دینے پہ ساڑھے درمیان آکے اجے گلہ باتاں پہ کرنے ہیں عجیب سورج دا سسٹم ہے، آج تک ویکھی نہیں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم بھی تعجب فرما دینے پہ حضرت انس بن مالک فرما دینے اذ اتاہ جبریل، نبی پاک دی بارگاہ دی اندر جبریل حاضر خدمت ہو گئے، فسأل النبی لجبریل ما للشمس طلعت لہا نور و ضیاء و شعاع، میرے آقا فرماؤ دینے آج انہوں کی ہے، اے دی روشنی بھی اگے نالوں وکھری، اے دی ضیاء اگے نالوں وکھری، اے دا نور اگے نالوں وکھرا، اے دی شعاواں کرنا اگے نالوں وکھریاں۔ جبریل لم ارہا طلعت فیما مدى، میں اپنی ظاہری زندگی دی اندر جتنی باری ویکھی ہے لیکن آج تک ایتی انج دی چمک دمک نہیں ویکھی، ایدہ رنگ تے روپی وکھرے۔ جبریل ایدی کی وجہ ہے، ہن جبریل امین دا جواب سننا، جبریل عرض کر دینے سونیا ذاکا معاویہ بن معاویہ المزنی ماتا بالمدینہ الیام، سونیا تواڈا غلام معاویہ مدینہ وچ فوت ہو گیا، تواڈا غلام معاویہ بن معاویہ المزنی اللیسی، قبیلہ لیس دے ساتھ اے مزنی اللیسی معاویہ بن معاویہ فوت ہو گئے۔ ہن تسی بھی سارے سوچی پہ گئے ہو بھی اس گل دا اس گل نال کی تعلق؟ گل ہوندی ہے بھئی سورج چمک دمک بڑی زیادہ ہے تے اے عرض پہ کر دینے بھی سنیا تہاڈا غلام فوت ہو گیا،
کوئی گل دا جوڑ توڑ. حضرت جناب انس بن مالک فرماؤندے نے اسی حیران ہو گئے, جنی دیر پتہ نہیں سی حیران رہ بھی آخر ماجرا کی ہے. اس گل دا کوئی جوڑ توڑ نہیں, یہ گل رڑی ملی نہیں پھبی نہیں, اینی گل میں جی ایتھی چھڑ دیاں تے تسی بھی سارے آکھنا بھی وجہ کی ہے بھئی آخر. اچھا جڑے ستے ہو بولو سبحان اللہ. اے حساب لا لو ستیاں دا اے حال ہے کہ جاگ دیاں دا کی حال ہونا ہے. ہن جڑے جاگ دیو بولو خا سبحان اللہ. پتہ تو لگا نا جاگ دیاں دا بہتا ذوق ہے, اونچی بولو سبحان اللہ. اب حضرت گرامی قدر حضرت انس فرماؤندے نے اسی تعجب وچ پے گئے, اس گل دا کی جوڑ کی سلسلہ. فرماؤندے نے جبریل نو پوچھیا گیا, جبریل او معاویہ تے مدینے فات ہوئے ہیں, ایدی روشنی ایتھے بھی وضائی ہوندی ہے, اس گل دا کی تعلق سورج نال معاویہ دے فات ہون دا. ادھر نبی پاک مغموم ہو گئے, او میں بیمار چھوڑ کے آیا, بڈھا بابا سی پر میرا غلام سی, میریاں نعتاں پڑھدا سی, میرے نال وفا کردا سی, آندا سی سونیا جے میں بیمار نہ ہوندا تے میں تواڈے نال چل کے جاندا, پر زندگی نے اودے نال وفا نہیں کیتی. انس فرماؤندے نے جدو نبی پاک دیاں اکھاں وچوں آنسو مڈے آئے, جبریل عرض کردے نے سونیا میں تانوں دسنا کیوں سورج چمکاں پیا مار دے, کیوں چمکا پیا مار دے. میرے آقا نے فرمایا بول, عرض کردے نے سونیا فبعث اللہ الیہ 70,000 ملک یصلون علیہ. سونیا غلام توڑا معاویہ فات ہوئے, اللہ نے عرشاں والے فرشتیاں نو فرمایا